بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام او کما قال اللہ تعالی فی مقام آخر اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اصحاب ستارے آقا چر تو مر نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چر تو مر نہ مر کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو مر نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چن تو مر نہ مر کوئی زورتا نہیں رب پاک یونا تیرا زیے جتی پیار دی جنہ بازیے رب پاک جنہ تیرا زیے جتی پیار دی جنہ بازیے گہوار نبی تو تن من دھر تو من نہ من کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چر تو من نہ من کوئی زورتا نہیں اے ساری کھیڑ نصیب دیے ات دولت پیار حبیب دیے ات ساری کھیڑ نصیب دیے ات دولت پیار حبیب دیے بنی روزہ پاک جنہ دامد فر تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زورتا نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے اندہ اجدہ اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے مالک کائنات ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرع صدر فرمائے کتاب و سنت دی مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے
زیوکار سامعین و سامعات، اج دا خطبہ جمعہ کئی لحاظ نال بڑا اہم ہے۔ ایک تے اگست دا مہینہ ہے، 11 اگست 2023، اگست 1947 دے اندر پاکستان آزاد ہویا، اور اس دن نو 14 اگست دے دن نو یوم آزادی دے نام تے پورے پاکستان دے اندر منایا جاندا ہے۔ اور دوسرا اسلامی تاریخ دا بڑا اہم دن 7 اگست ناموس صحابہ و اہل بیت اعظام رضوان اللہ علیہم اجمعین، انہاں دی عزت، انہاں دی حرمت، انہاں دے تقدس دا بل پاکستان دے ایوان بالا سینٹ دے اندروں منظور ہویا۔ حضرات، ناموس صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین، او دا دفاع ہر مسلمان واسطے ضروری ہے، اور پاکستان دا دفاع بھی ضروری ہے۔ اسی طرح پاکستان دی بقا بھی اسلام دے اندر صحابہ اہل بیت دی عظمت بھی اسلام دی وجہ کر کے، اسلام اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت دے دین اسلام، اور کوئی بھی نعمت او دی قدر اس بندے نو ہوندی ہے جڑی نعمت او دے کول نہ ہوئے تے پھر انہوں ملے۔ مثلا اسی آزاد ملک وچوں تے ساڈے او مسلمان بھائی جڑے ایسیاں ریاستاں دے اندر رہندے نے جتھے کھل کے اذان نہیں پڑھ سکتے، کھل کے نماز نہیں پڑھ سکتے، علل اعلان قربانیاں نہیں کر سکتے، انہاں نو آزادی دی قدر پوچھو، یا اسلام دی قدر انہاں لوگاں نو پوچھو جڑے دور جان دی ضرورت کوئی نہیں، برما دے اندر موجود نے، فلسطین دے اندر موجود نے، شام دے اندر موجود نے، کشمیر دے اندر موجود نے۔ تسی دیکھیا ہونا ہے اے ہفتہ ڈیڑھ ہفتہ پہلے ہندوستان دے اندر جو ہے اس بندے نو کی قدر ہے جڑا بندہ مسلماناں دے گھر دے اندر پیدا ہویا ہے جو کہندا ہے میں مسلمان ہاں، پاویں وہ نماز پڑھدا ہے، پاویں نہیں پڑھدا، روزہ رکھدا ہے، پاویں نہیں رکھدا، اسلام دے مطابق زندگی بسر کردا ہے، پاویں نہیں کردا، انہوں اسلام دی قدر دا کی پتہ ہے؟ اسلام دی قدر انہاں لوگاں نو پوچھو جنہاں اسلام دی خاطر قربانیاں دتیاں، اور اسلام اتنی بڑی نعمت ہے جڑے بندے جڑے لوگ اس نعمت کو محروم نے وہ اس حد تک گر چکے نے۔ میں ایک واقعہ تواڈے نال شیئر کرنا چاہواں گا تاکہ اج تو بعد سانو اسلام دی قدر ہو جائے۔ جاپان دا ایک بندہ، وہ دی ایک ویڈیو بڑی وائرل ہوئی ہے سوشل میڈیا تے، فیس بک تے، یوٹیوب تے، واٹس ایپ گروپاں دے اندر۔ انہیں پاکستانی کرنسی دے مطابق تقریباً 50 لاکھ روپے لگا کر کے اپنی شباہت کتے والی بنائی۔ 50 لاکھ روپے لگا کے اپنی شباہت کتے والی بنائی۔ اللہ تعالی نے قرآن پاک کے اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ
وَرَزَقْنَاهُم مِّنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِیلًا۔ اللہ فرماتے نے اسی ابن آدم نو عظمت عطا فرمائی، بر و بحر دی سواریاں عطا فرمائیاں، پکیزہ چیزاں دا رزق عطا کیتا، اور اپنیاں کثیر مخلوقاں دے اندروں فضیلت عطا فرمائی۔ لیکن بدبخت اسلام نہ ہون دی وجہ کر کے، مسلمان نہ ہون دی وجہ کر کے ایڈا گر گئے کہ انہیں پیسے لگا کے اپنے آپ نو کتا بنایا۔ اور قرآن پاک دی آیا مبارکہ اس بات دا پیغام دے رہی ہے، اولئک کالانعام بل ہم اضل۔ جدو انسان انسانیت تو گر جاندے پھر انسان ڈنگراں تے جانوراں نالوں بھی بدتر ہو جاتا ہے۔ رات اپنی قسمت تے ناز کریا کرو کہ اللہ نے سانو مسلمان بنائے۔ وہ دی خواہش ہی کہ میں کتا بنا، کتے دی شباہت اختیار کرا، پھر کتیاں دے نال جا کے کھیلا۔ تسی ویکھیا ہونا ہے جنہاں بھائیوں ویڈیو دیکھی اس طرح کر رہے ہیں، وہ جناب وہ مورتی بنا کے شباہت بنا کے وہ دے اندر داخل ہوئے، پھر باقاعدہ ٹریننگ کرتا رہے کئی مہینے، پھر جا کر کے کتیاں دے نال جناب نے وقت گزارے ہے۔ حضرات اے اللہ دا ساڈے تے انعام ہے کہ اس مالک نے ساڈے تے مہربانی کیتی، ایک تے انسان بڑھائے، اس تو بعد رب نے سانو مسلمان بڑھائے۔ تے مسلمان کیویں بنائے؟ ساڈے تک اسلام کیویں پہنچے؟ ایویں نہیں پہنچیا، ساڈے تک اسلام پہنچن دا سبب نبی پاک دے صحابہ نے۔ کون نے؟ نبی پاک دے صحابہ نے رضوان اللہ علیہ مجمعین۔ 7 اگست نو بل پاس ہوئے صحابہ دے تقدس دا، اہل بیت دے تقدس دا، رضوان اللہ علیہ مجمعین۔ اور الحمدللہ اس عادت بھی مرکی جمعیت اہل حدیث پاکستان دے حصے دندر آئی، اور میں بڑا کھل کے آج کہاں گا، اعلان کہاں گا۔ کئی بھائی ساڑھے جماعتی ساتھی کہتے ہیں مرکی جمعیت اہل حدیث نے کی کیتا ہے؟ اللہ دی قسمیں مرکی جمعیت اہل حدیث نے او کم کیتے جڑا پاکستان دی تاریخ دندر کوئی نہیں کر سکیا۔ حضرت ناظم اعلیٰ پروفیسر سینیٹر حافظ عبدالکریم حافظہ اللہ نے خود اپنے پینل سینر دے اندر بل جمع کرایا، 3 سینیٹر اور بھی نال سڑ جنہ معاونت کی تھی جمع کروان والے حضرت حافظ عبدالکریم حافظہ اللہ تعالی، اور اللہ تعالی نے وہ بل منظور کروایا ہویا او دی رحمت دے نالے۔ لیکن ایک کم اللہ تعالی نے مرکی جمعیت اہل حدیث دے ناظم اعلیٰ صاحب کو لیا، اللہ تعالی حضرت حافظ صاحب دی حفاظت فرمائے، اللہ تعالیٰ انہاں دی محنت نو قبول و منظور فرمائے۔ اور حضرات پاکستان دی قومی اسمبلی دے اندروں پاس ہو کے، ایوان بالا سینٹ دے اندروں پاس ہو کے پاکستان دے قانون دا حصہ بڑھ گئے۔ اور کوئی نبی پاک دے صحابہ دا گستاخ، نبی پاک دے اہل بیت دا گستاخی کر کے بچ سکدا انشاءاللہ بل پاس بھی ہو گیا ہے تے اس قانون تے اساں عمل درآمد بھی کروانا ہے انشاءاللہ۔ اے کئی نہ کھٹمل کھڈاں چوں باہر نکل آئے نے جی سانو اے بل منظور نہیں، کیوں نہیں منظور جی؟ کادے واسطے منظور نہیں؟ حضرات وہ بندہ ہی ایسی بات دی مخالفت کر دے جڑا بندہ چور ہوئے، جڑا بندہ ظاہرن تے کہندے نے اسی صحابہ دا احترام کرنے ہیں، اسی اہل بیت دا نبی پاک دیاں بیویاں دا احترام کرنے ہیں، پھر تکلیف کس بات دی یہ بل منظور ہون دی؟ انشاءاللہ اس بات دی اگر تکلیف ہے تے اسی کھل کے تکلیف پہنچاندے رہاں گے انشاءاللہ۔ صحابہ اہل بیت دی عزت عظمت تقدس دا چڑھا انشاءاللہ لہرانا ہے۔ آئیے غرات میں جڑی گزارش کرنا چاہنا، اسلام اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے، اللہ تعالیٰ نے سانو دین اسلام عطا فرمایا، یہ دا سبب نبی پاک دے اصحاب نے جنہ مارا کھا کے، جنہ بچے قربان کر کے، جنہ اپنیاں بیویاں قربان کر کے، جنہ اپنے ماپیاں دی قربانی دے کے، جنہ اپنے وطن دی قربانی دے کے، جنہ اپنیاں
جوانیاں دیاں قربانیاں دے کے ساڑھے تک دین اسلام پہنچائے اور ایک ایک بات ساڑھے تک پہنچائیے۔ اور حضرات بات سمجھن والی ہے، جڑا بندہ صحابہ دا منکرے صحابہ دا انکار کر دے، وہ اسلام دا انکار کر دے۔ سب تو پہلا نبی پاک علیہ السلام نے اللہ دی توحید دا پیغام دیتا، تے اس پہلے پیغام نو ساڑھے تک پہنچان والے کون نے؟ گاج کے بولو کون نے؟ تے نبی پاک دا آخری پیغام آپ نے فرمایا الصلاۃ وما ملکت ایمانکم۔ یہ نبی پاک دی زبان چو نکل والے آخری جملے سن، اس پیغام نو ساڑھے تک پہنچان والے کون نے؟ پہلا پیغام ہی صحابہ نے پہنچایا، آخری پیغام ہی صحابہ نے ساڑھے تک پہنچایا، اور پہلے تو آخری پیغام تک یہ درمیان جتنا دین اسلام ہے سارے دا سارا ساڑھے تک صحابہ پہنچان والے نے۔ اللہ اکبر اللہ، کہ صحابہ نو الگ کر دیئے پھر تے اسلام ہی نہیں بچدا۔ اللہ اسی دین اسلام دا دفاع کرنے، عظمت صحابہ اہل بیت دا دفاع کرنے۔ آئیے غور کرنا، توجہ کرنا، یہ ساڑھے ورگا انہاں دا اسلام نہیں سی، ساڑھے ورگا صحابہ دا دین نہیں سی۔ ایک کو ساڑھے ورگا دین ہے، اسی مسلمان ویاں دین دے ٹھیکے دار ویاں، تے ساڑھا حال ہے ساڑھیاں تعلیم گاواں بے حیائی دے اڈے بن چکے نے، ساڑھیاں یونیورسٹیاں بے حیائی دیاں اماج گاواں بن چکیاں نے۔ ویکھیا تسی اسلامیہ یونیورسٹی بہاولپور دے اندر 5500 یا 7200 لڑکی جنہ دیاں نازیبہ تصویراں نازیبہ ویڈیو سوشل میڈیا پہ آ چکیاں نے۔ اللہ اکبر، اسی مسلمانہ 7225 دی اے نازیبہ تصویر باہر نکلنا، نازیبہ ویڈیو باہر نکلنا۔ 75-76 سالہ پاکستان دی تاریخ دے اندر اللہ دی قسم اتنا بڑا سانیہ نہیں ہویا، اور اے سانیہ اے واقعہ کتے ہویا؟ ایک یونیورسٹی دے اندر، جے پاکستان دے کسے چھوٹے جو مدرسے دے اندر بھی اردہ واقعہ ہو جاندہ نا، اے سارا جہان نہ سر تے اٹھا لینا سی۔ اور یونیورسٹی دی گالے گونگے شیطان بن گئے نے، چپ کر گئے نے، لیکن او چپ کر گئے نے، اسی چپ رہ سکتے نہیں رہ سکتے۔ ساڑھیاں نسلان دا سوال ہے، ساڑھے مستقبل دا سوال ہے، کیونکہ ایک بیٹی بگڑ جائے ایک نسل بگڑ جان دیئے۔ اے مسلمانوں، مدن پوریوں، فیصلہ بھادیوں، اللہ دی قسمیں ہوتے اسلامیہ یونیورسٹی بہاول پورے، پتہ نہیں پاکستان دی کیڑی کیڑی یونیورسٹی دے اندر کیڑے کیڑے کام ہندے پہنے، وہ دی وجہ اسی آپ اسی اپنیاں بیٹیاں دی خبر نہیں لئی، اسی اپنیاں بیٹیاں دی تربیت نہیں کیتی۔ ہوتے 7200 بیٹیاں دیاں تصویراں باہر نکلیاں نے، ویڈیو باہر نکلیاں نے، ساڑھے واسطے شرمندگی دا باعث ہے۔ کدی سوچئے دیکھیا جے کیتے ساڑھیاں بیٹیاں تعلیم دے نام تے بے حیائی دے اڈے تے نہیں جا رہیاں، ساڑھیاں بیٹیاں تعلیم دے نام تے کیتے زنا دے اڈے تے نہیں جا رہیاں۔ ایسی تعلیم ایسی ڈگری نو اللہ دی قسمیں آگ لگا دیتی جائے، جیڑی ڈگری حیا نہ سکھائے، جیڑی ڈگری تعلیم نہ سکھائے، جیڑی ڈگری غیرت نہ سکھائے، اس ڈگری دی سانو ضرورت اسی یہ ڈگریاں اس واسطے نہیں حاصل کرنیاں، اسی اے جڑیاں تعلیمہ نے اے جڑے ڈپلومے نے اس واسطے نہیں لینے کہ ساڑھیاں عزتاں نلام ہون چوکاں چوراہاں دے اندر۔ پاکستان اس واسطے تے نہیں سی حاصل کیتا۔ پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ 14 اگست نو بازاراں دے اندر موٹر سائیکل نکل کے لے کر کے نکلنے والے ہو، بانسریاں لے کے نکلنے والے ہو، شور کرنے والے ہو، اللہ دی قسم شور کرم دی ضرورت نہیں۔ بانسریاں جناب نکال کر کے موٹر سائیکلاں دیاں شور شرابہ کرم دی ضرورت نہیں، اپنے ملک دے اندر حیا عام کرم دی ضرورت ہے۔ اے جڑا 14 اگست آ رہا 2023، اس 14 اگست نو یوم حیا دے نام تے مناؤ، اور ہر نوجوان ایک پیغام دے ساڑی یونیورسٹیاں تے کالجاں دے اندر اسی بے حیائی دے اڈے رہن دینے، بولو رہن دینے نہیں۔ جدوں اسی عزم بالجزم کرانگے پھر اے معاشرے دے اندر جڑی تباہی آ رہی ہے، بربادی آ رہی ہے، انشاءاللہ ایدی روک تھام ہوئے گی۔ لیکن ادوں جدوں اسی جاگاں گے، جدوں اسی بیدار ہوانگے، جدوں اسی اسلام واسطے کچھ کرانگے۔ صحابہ نے اتنا کچھ کیتا ہے اسلام واسطے، تے اسی کی کیتا ہے؟ آئیے صحابہ دی زندگی دیاں کچھ مثالاں، اسلام اور صحابہ غور کرنا، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد
گوڑے چھڑ کے بیدار ہو کے بیٹھیا کرو، سستی لا کے بیٹھیا کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الدین عند اللہ الاسلام۔ فرمایا اللہ دے ہاں اگر کو دین گئے تے دین اسلام ہے۔ اللہ تعالیٰ نے ایک اور مقام تے فرمایا، فرمایا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ فرمایا جڑا بندہ اسلام تو علاوہ اور کوئی دین تلاش کرے گا وہ دین نہیں منیا جائے گا، وہ قبول نہیں کیتا جائے، وہ بندہ کاٹے وچے، وہ بندہ نقصان دے اندر ہے۔ ہر دین اسلام اللہ تعالیٰ دی بڑی وڈی نعمت ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آج تو تقریباً 1450 سال پہلے یا 1450 سال پہلے اللہ تعالیٰ نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے قرآن پاک نازل فرمایا، فرمایا الیوم اکملت لکم دینکم۔ فرمایا سنیا آج دے دن تواڈے تے تواڈے دین نو اسی مکمل کر دیتا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اس جڑی آیت دے اندر لفظ کم مارے ہیں، کم مارے ہیں، اے دے تو مخاطب نبی پاک دے صحابہ نے، کون نے؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم واتممت علیکم۔ اللہ اے نبی پاک دے صحابہ نو اللہ مخاطب فرما رہے ہیں، وہ کائنات دے لوگ اسلام اور صحابہ قرآن پاک دی پہلی آیت بھی صحابہ نے سنی تے قرآن پاک دی آخری آیت بھی صحابہ نے سنی۔ کتھوں کتھوں صحابہ نو اسلام تو دور کرو گے، جتنے جتنے اسلام نظر آئے گا ہوتے ہوتے نبی پاک دے صحابہ نظر آنگے۔ غور کرنا کون نبی پاک دے صحابہ اسلام اور صحابہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے فرمایا خیر الناس کرنی، میرے زمانے دے بہترین لوگ نے، سب تو بہتر لوگ میرے زمانے دے، سب تو اچھے لوگ میرے زمانے دے۔ مسلمان تے 2023 دا ہے تے مسلمان اسلام مل جانا بڑی بڑی نعمت ہے، اے بھی بڑی بڑی نعمت ہے کہ اسی انسان ویاں تے مسلمان ویاں، لیکن انہاں دی قسمت دے کیا کنے جڑے مسلمان بھی بڑے نے تے محمد پاک دا مکھڑا ویکھ کے بڑے نے صلی اللہ علیہ وسلم۔ 1450 سال ہو گئے نبی پاک میں اس دنیا تو گیا، ہر بندہ چاہتا ہے وضو کرتا ہے، رات وضو کر کے 2 رکعتاں پڑھ کے سوندا ہے، کاش خواب دے اندر ہی نبی پاک دی زیارت ہو جائے۔ ہر بندے دی خواہش ہے، وہابی ہے، دیوبندی ہے، بریلوی کہندا ہے میں 5 وقت دی نماز پڑھنا، صبح اٹھ کے تہجد پڑھنا ہے، اشراق پڑھنا، نوافل پڑھنا وا۔ اللہ سونیا کدی ستیاں ستیاں نبی پاک دا مکھڑا ویکھ لئیے، نبی پاک دیاں زیارتاں کر لیں گے، تے انہاں دی قسمت دے کیا کہنے جڑے دن دے اندر کم از کم 5 نمازاں دے ویلے نبی پاک دا مکھڑا تک دے رہنے، جنہ روزانہ دی بنیاد تے میرے پیغمبر دیاں زیارتاں کیتیاں نے، جنہ روزانہ دی بنیاد تے میرے پیغمبر دے چہرے مبارک نو ویکھی آئے، کلمہ پڑھے تے نبی پاک دا چہرہ مبارک ویکھ کے پڑھے آئے، تے آپ نے فرمایا لا تمس النار رآنی مسلمان۔
نبی پاک فرماتے نے اودے تے جہنم دی اگ حرام ہو گئی ہے جن مینو اسلام دی حالت دے اندر ویکھ لیا ہے میں کہنا صدیق تے جہنم دی اگ حرام فاروق تے جہنم دی اگ حرام عثمان تے جہنم دی اگ حرام علی تے جہنم دی اگ حرام سعد سعید تے جہنم دی اگ حرام عشرہ مبشرہ تے جہنم دی اگ حرام حدیبیہ دے مقام تے میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کرن والے صحابہ انہاں تے جہنم دی اگ حرام بدر والے انہاں تے جہنم تے اگ حرام احد والے انہاں تے جہنم دی اگ حرام حجۃ الوداع دے موقع تے 1.5 لاکھ صحابہ میرے پیغمبر دا خطبہ سن والے ساریاں تے جہنم دی اگ حرام ہے اللہ اکبر میں تے ایک شہد صاحب نو سن رہا سا نبی پاک علیہ السلام دے خطبہ حجۃ الوداع دا ذکر کر رہے سن تے فرما رہے سن اتنا بڑا اجتماع سی لاؤڈ سپیکر دے انتظام کوئی نہیں کوئی انٹرنیٹ دے انتظام کوئی نہیں ایسے ذرائع کوئی نہیں جڑے اج ساڈے معاشرے دے اندر موجود نے لیکن نبی پاک نے ایک مقام تے کھڑے ہو کے خطبہ دیتا ہے نبی پاک دے ایک ایک صحابی تک میرے محمد دا پیغام پہنچ گیا ہے اللہ اکبر لما قربان جاواں اے لوگ جنہ میرے پیغمبر علیہ السلام کو ڈائریکٹ اسلام لے اج تسی دین اسلام دیاں گلاں سن دیو کدی مدن پورے دے اندر جمعہ پڑھن واسطے آندے ہو کدی دارالقرآن جاندے ہو کدی ربانی مسجد دے اندر جاندے ہو کدی جامعہ سلفیہ جاندے ہو کدی جناب تربیات دے اندر جاندے ہو دین اسلام سکڑ کئی طلباء لمبے لمبے سفر کر کے کوئی لاہوروں فیصل آباد آ رہی ہے کوئی فیصل آبادوں کراچی جا رہی ہے کوئی جناب فیصل آبادوں گجراں والے کوئی دین اسلام سکھن واسطے جا رہی ہے علماء سے کہا کوئی کہندا ہے میں شیخ الحدیث حضرت علامہ مولانا عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ کو دین اسلام نبی پاک دی حدیث دا درس لیے کوئی کہندا ہے میں حضرت حافظ محمد شریف صاحب حافظہ اللہ انہاں کو درس حدیث لیے کوئی کہندا ہے میں حضرت حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ انہاں کو درس حدیث لیے کوئی کہندا ہے میں مولانا عبدالعزیز حافظہ اللہ تعالی انہاں کو درس حدیث لیے کوئی کہندا ہے میں حضرت علامہ ارشاد الحق عصری کا فیض اللہ انہاں کو درس حدیث لیے لیکن میں قربان جاواں نام تے بھی بڑے بڑے نے لیکن انہاں دی قسمت دے کیا کہنے جنہ حدیث سکھیے تے ڈائریکٹ محمد پاک کو سکھیے صلی اللہ علیہ وسلم اے نبی پاک دے صحابہ نے میرے پیغمبر دے صحابہ نے ہر کائنات دے لوگوں یہ نبی دے یاراں دے اسلام دی گل کریے تے بڑیاں بڑیاں تاریخی مثالاں موجود نے آئیے میں حضرت عبداللہ بن مسعود دی تانوں گل سناواں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدان کو بیان جوانو جاگ کے گل سنے آنڈے بیان کر دینے میرے پیغمبر علیہ السلام دے صحابی فرمان دینے اسی 7 لوگ سان جنہ ابتدان اعلان مسلمان ہون دا اعلان کیتا ہے اللہ اکبر اللہ ثابت کو پہلا نبی پاک علیہ السلام دی ذات پھر حضرت ابو بکر رضی اللہ عنہ کو پھر نبی پاک دے صحابی حضرت عمار رضی اللہ عنہ کو پھر انہاں دی والدہ محترمہ سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ پھر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پھر اپنا ذکر فرمان دینے کا اور صحابی دا 7 لوگ جنہ شروع دے اندر کلمہ پڑھیا اللہ اکبر اللہ جتوں تک میرے پیغمبر دی ذات ہے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دیاں تے ڈیوٹیاں لگائیاں سن حق دا پیغام پہنچان دیاں تے اگے پہلا کلمہ پڑھن والے نبی پاک دے صحابی حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ کو پہلا کلمہ پڑھن والے سیدنا حضرت ابو بکر صدیق نے تے او اے صدیق اکبر نے جنہ دے بارے قرآن کہندا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوان وأعد لهم جنات تجری تغتغ الانغار خالدین فیہا ابدا
فرمایا جنہ پہلا کلمہ پڑھیا پھر ہجرت کی تھی والسابقون الاولون من المہاجرین والانصار انصار دا بھی اللہ نے ذکر کیتا لیکن مہاجران دے اندر اسلام لے آن دے اندر پہلا نمبر حضرت ابو بکر رضی اللہ تعالی کو دا اور میں قربان جاواں حضرت ابو بکر رضی اللہ تعالی نے میرے پیغمبر دا کلمہ پڑھے پھر دکھاں دا بھی سامنا کرنا پیا ہے بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیا ہے لیکن صدیق اکبر نے بے وفائیاں نہیں دے کیتیاں صدیق اکبر نے دین اسلام نال محبت کیتی ہے تے وفا کر کے وکھائیے کیسا اسلام لے آندا حضرت ابو بکر نے اللہ دی قسم توحید دی گل سناواں تے بڑا وقت درکار ہے حضرت ابو بکر دی سخاوت دی گل سناواں تے بڑا وقت درکار ہے میں حضرت ابو بکر دیاں وفاواں دا تذکرہ کراں تے بڑا وقت درکار ہے سیدنا صدیق اکبر دے اسلام دی ایک گل سنانا چاہنا وا اللہ اکبر صحیح مسلم دی روایت سیدنا حضرت ابو درداء رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اپنے صحابہ دے اندر بیٹھے ہوئے نے اینج کر کے حضرت ابو بکر چال دے آندے نے سیدنا صدیق اکبر نے اپنی چادر دا پلو اٹھایا ہویا ہے نبی پاک نے حضرت ابو بکر نو آندیاں ویکھیا نا آپ فرماندے نے اما صاحبکم فقد غامرا میرے صحابہ مینوں انج لگدا ہے میرا صدیق کسی نے لڑ کے آندا پیا ہے میرا صدیق کسی نے لڑائی کر کے آندہ پہ آئے یار کتنا کو پیار ہوئے گا میرے پیغمبر حضرت ابو بکر نال کہ نبی پاک حضرت ابو بکر دیاں ادامہ میں کہیں پہچان لیا کر دے سڑ میرا ابو بکر خوشی دے اندر ہے یا میرا ابو بکر غم دے اندر ہے میرے پیغمبر دے یار چل دے آئے نے کہ نبی پاک علیہ السلام فرما دے ابو بکر لگتا ہے کسی نے لڑائی کر کے آگا جی سونیا میرا تے عمر دا آپس دے اندر کسے معاملے دے اندر بحث مباحثہ ہویا زیادتی میری سی کہ میں عمر کو گھر جا کے معافی منگی ہے کہ عمر نے مینوں معاف کوئی نہیں کیتا بس عمر کو اٹھ کے آیا سونیا تواڈے کول آ گیا ماں کہ میرے پیغمبر فرماتے نے یا غفر اللہ لک یا ابا بکر یا غفر اللہ لک یا ابا بکر ابو بکر کی ہویا عمر نے نہیں معاف کیتا کہ میں محمد کہنا جا اللہ تینوں معاف کر چھڑے حضرت ابو بکر نو اللہ نے ایڈا وڈا حوصلہ دیتا سی غلطی ہوئی ہے تے فوراً حضرت عمر کوڑوں حالاں ابو بکر کون ہے افضل البشر بعد الانبیاء ابو بکر انبیاء دے بعد اگر کو افضل ہستی ہے تے کون نے ابو بکر لیکن غلطی ہوئی ہے تے حضرت عمر کوڑوں معذر کر لگے ہاں شرم کیتی ایتے جیسے کا بھرا کوڑوں معافی منگن واسطے تیار کوئی نہیں اور اسلام صرف نمازاں نہیں دے اسلام صرف روزے نہیں دے اسلام صرف تلاوتاں تے عبادتاں نہیں دے اسلام اخلاقیات بھی سکھاندا ہے اسلام سکھنا ہے تے صدیق کوڑوں سکھ ایڈی وڈی ہستی جنہاں اللہ نے قرآن پاک دے اندر انج بیان فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّكَ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى ایڈی وڈی گستی اللہ فرماتے ہیں الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا
اکھاں کھول کے ویکھ تو کربل دا سلطان صدیق دے نالے ثانی حسنین دی آیت دس دیے قرآن صدیق دے نالے اکھاں کھول کے ویکھ تو کربل دا سلطان صدیق دے نالے ثانی حسنین دی آیت دس دیے قرآن صدیق دے نالے راگی فلک دا شاپ محشر دا سونا امام صدیق دے نالے کائنات دا ہر غیرت مند انسان صدیق دے نالے اللہ اکبر ایڈی اچھی ہستی لیکن غلطی ہوگی ہے تے فرماندے نے یار مینوں معاف کر دے عمر مینوں معاف کر دے معافی مانگ لین نال بندہ نیواں ہوندا من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا اللہ واسطے نیواں ہو جاندے کائنات دا رب نوں اونچیاں کر دیندا ہے کدی رب واسطے بھرا دے کے چک جایا کر اللہ واسطے بہناں دے کے نیواں ہو جایا کر اللہ واسطے اے شریک برادری دے کے رب واسطے نیواں ہو جایا کر کدی اپنے نمازی بھراواں دے نال رب واسطے نیواں ہو جایا کر اللہ تینوں اونچیاں کر دے گا میں ایک اور حدیث یاد آ گئی میرے پیغمبر علیہ السلام نے حضرت ربیعہ بن کعب الاسلمی اور حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ کو ایک زمین دا ٹکڑا دیتا حضرت ابو بکر دی تے حضرت ربیعہ دی زمین اکٹھی ہے اللہ کو اقبلت ایک کھجور دا درخت یہ دیتے تنادہ ہو گیا حضرت ابو بکر دا حضرت ربیعہ نال رضی اللہ تعالیٰ گما حضرت ابو بکر نے تھوڑا سخت بول دیتا ہے نال ہی نا احساس ہو گیا میرا جملہ بولے اے نہیں سی بولنا چاہیے دا فرماتے نہیں یار جڑا جملہ حضرت ربیعہ نو حضرت ابو بکر کہندے نے جڑا جملہ میں تینوں بولے ربیعہ او وہ جملہ تو مینوں بول ہائے اے ایمان نال گلاں ہوندیاں نے اے اندر اسلام ہوئے تے پھر گلاں ہوندیاں نے دل دے اندر رب دا ڈر ہوئے تے ایڈی وڈی گل بندہ کر دے فرماندے نے ربیعہ جڑی گل میں تینوں کیتی ہے او گل تو مینوں کر حضرت ربیعہ بن کعب الاسلمی رضی اللہ تعالیٰ کو اللہ دی قسم صدیق دی عظمت نو جان دے سن تے کہن لگے ابو بکر میں تینوں جملے نہیں کہہ سکدا میں تینوں جملے بڑی معذرت دے نال اوے نبی پاک دا صحابی ہے اور ابو بکر رضی اللہ تعالیٰ کو نے سخت جملہ بولیے صدیق خود کہندے پہنے ربیعہ جڑا جملہ میں تینوں آکھے ہے تو مینوں کہہ حضرت ربیعہ نبی پاک دے صحابی ہو کے کہندے نے صدیق میں تینوں کہہ سکدا تے اج دا کو کاڑا کاڑی زبان والا کاڑے دل والا بغیر کسی خوف خطر حضرت صدیق دے بارے بکواس کرے میں چپ نہیں رہ سکتا کیونکہ صدیق نو تے نبی پاک دا صحابی کچھ نہیں کہندا کہندا صدیق میں تینوں نہیں کچھ حضرت ابو بکر کہن لگے جڑا جملہ میں تینوں کہیا نا اگر تو دوبارہ مینوں دہرا کے جملہ نہیں کہے گا تے میں نبی پاک دے کے جا کے تیری شکایت لاواں گا اللہ حضرت ربیعہ پریشان ہو گئے نال دے ساتھی کہن لگے ربیعہ کیوں پریشان ہوندا پے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ کو کہن لگے یار ابو بکر نبی پاک کولے جان گے تے تسی جان دیو نا ابو بکر ہونے جنہاں دا ذکر اللہ تعالیٰ نے نبی پاک دے نال قرآن پاک دے اندر کیتا ہے الا تنصرہ فقد نصرہ اللہ اذا خرج الذین کفروا ثانی اثنین اللہ اکبر فرماندے نے میرے ڈر لگدا پیا تے تسی انج کرو ذرا سائیڈ تے ہو جو ابو بکر بھی نبی پاک وال ٹر پے نے حضرت ربیعہ بھی حضرت ابو بکر دے پیچھے پیچھے چلتے جا رہے نے تے میرے پیغمبر کولے حضرت ابو بکر چلے گئے سونےو
ایک کھجور دے معاملے دے اندر ساڈا تنازع ہویا ہے لیکن میری زبان وچوں ایک جملہ سخت نکل گیا ہے جڑا مینوں چنگا نہیں لگیا مینوں نہیں سی چاہیدا میں ربیہ نوں جملہ کہندا سونیو اج کرو نا ربیہ نوں کہو جڑا جملہ میں اونوں کیا ہے او مینوں کہے حضرت ربیہ آ گئے نے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے پیغمبر فرماندے ربیہ کی مسئلہ ہے جڑی گل حضرت ابو بکر نے سنائی وہی حضرت ربیہ نے سنائی آپ فرماندے نے ابو بکر ربیہ انج کرنا جڑا جملہ ابو بکر نے تینوں کیا ہے وہ جملہ تو نہ کہے بس نہ کہہ دے اللہ ابو بکر نو معاف کر دے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں یار ایڈی وڈی گل حضرت ابو بکر نے اپنا اسلام ظاہر کر دیتا ہے اپنا دین ظاہر کر دیتا ہے ان دے مسلمان بن جائیے ان دے ایماندار بن جائیے میرے پیغمبر فرماندے نے ابو بکر یار کی ہویا جے عمر نے معاف نہیں کیتا تے میں محمد دعا دینا اللہ تینوں معاف کر دے حضرت ابو بکر نا میرے پیغمبر السلام دے کول بیٹھ جاندے نے تے ادھر حضرت عمر بھی اپنے گھر دے اندر بیٹھیاں احساس ہو گیا عمر یار ابو بکر تیرے بوئے تے چل کے آیا تیرے کول آ کے معافی منگی تے تو معاف نہیں کیتا اللہ چل جا کے ابو بکر کول معافی مانگ کے آئیے اپنے گھروں نکلے نے تے حضرت عمر حضرت ابو بکر دے دروازے تے جدوں میں حضرت ابو بکر نو حضرت عمر بھی دروازے تے وینا حضرت عمر نو حضرت ابو بکر دے دروازے تے وینا قرآن کہندا ہے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم رحماء بینہم اے آپس دے اندر محبت کرن والے حضرت عمر چل دیاں حضرت ابو بکر دے دروازے تے پہنچے تے پتہ چلیا حضرت ابو بکر تے نبی پاک کول چلے گئے نے نبی پاک والا آ رہے نے دوروں نبی پاک نے حضرت عمر نوں آندیاں ویکھیا اللہ دی قسم حدیث پاک نے الفاظ نے میرے پیغمبر دا حضرت عمر نوں ویکھ کے رنگ بدل گیا میرے پیغمبر دے چہرے تے غصے دے اثرات نے اللہ او عمر جنوں ویکھ کے میرے پیغمبر مسکرایا کر دے سن او عمر جنہاں نوں میرے پیغمبر نے اللہ کولوں دعاواں منگ کے لے آئے او عمر جڑا اسلام دی عزت تے وقار بن کے آئے او عمر جڑا اسلام دی بخار بن کے آئے پر اج عمر نے ابو بکر دا دل دکھائے تے نبی پاک حضرت عمر دا چہرہ ویکھ کے غصے دے اندر آ جاندے نے ادھر نبی پاک دی حالت حضرت ابو بکر نے ویکھی نا حدیث پاک دے الفاظ نے اسلام اور صحابہ تے مسلمان بنو صحابہ نے اللہ دی قسم کلمہ پڑھے اسلام دی آندے تے مسلمان بن کے وکھائے اینج کر کے اپنے گوڈیاں دے بل میرے پیغمبر دے سامنے کھڑیاں کے ہاتھ بن لیندے نے کہندے نے سونیو عمر نوں کچھ نہ کھیا دے غلطی میری سی غلطی ہے نہیں تے حضرت ابو بکر سوچ دے بھی ان بدلہ لین دا موقع مل گیا میں عمر کولوں گھر جا کے معافی منگی انہیں مینوں معاف نہیں کیتا نبی پاک چنگا ڈانٹن گے غصے وچ نے عمر نوں ڈانٹن گے لیکن حضرت عمر نوں ڈانٹنا حضرت ابو بکر نوں چنگا لگدا اے اودوں ہوندا ہے جدوں بندے دے اندر دین ہوئے بندے دے اندر ایمان ہوئے جدوں بندے دے اندر اسلام ہوئے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دے صحابی میرے پیغمبر دے ترلے پہ کر دینے منتاں پہ کر دے ہاتھ جوڑ دیتے نبی پاک دے سامنے سونے عمر نو کچھ نہ کیا دے غلطی میری سی میرے پیغمبر علیہ السلام نے لب کھولے رحمت کائنات نے موتی ڈھولے آپ فرما دے عمر کیا میرے واسطے میرے ساتھی نو تسی ستانا چھڑ نہیں دین دے کیا تسی میرے واسطے میرے صحابی نو تنگ کرنا چھڑ نہیں دین دے اتے میرا ابو بکر ہوئے جدوں میں اللہ دی توحید دا پیغام دیتا اسلام دا اعلان کیتے تے سب تو پہلا میرے تے اسلام لے کے آن والا میری تصدیق تسی چٹلایا تے ابو بکر نے میری گل دی تصدیق کیتی تے راوی بیان کر دینے اے نبی پاک دے فرمان دے بعد کدی کسے صحابی نے حضرت ابو بکر نو تنگ نہیں سی کیتا تکلیف نہیں سی دیتی اللہ اکبر اللہ نبی پاک دے صحابہ
ایسے سن میرے پیغمبر دے یار، ایسے سن میرے پیغمبر دے صحابہ۔ اللہ اکبر اللہ، اسلام اور صحابہ ایک دوسرے دے بارے گل نہیں سی برداشت کریا کر دے، اہل بیت بھی صحابہ دے بارے گل نہیں سی برداشت کر دے۔ اللہ دی قسم میں راتی ایک سیرت دی کتاب دے اندر پڑھدا پیا سا، رحمت کائنات جناب محمد، اچھی بولو صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے نواسے سید اگل نوٹ کرن والی جے، نبی پاک دے نواسے حضرت حسن رضی اللہ عنہ کو دے کوڑ ایک بندہ آیا، بڑا اپنے آپ کو حضرت حسن دا تے اہل بیت دا عقیدت مند ظاہر کر کے نا اپنی محبت دا اظہار کردا پیا ہے۔ محبت دا اظہار کرن دے بعد اس بدبخت نے حضرت ابو بکر عمر تے لعنت فرمائی، معاذ اللہ استغفر اللہ۔ اللہ اکبر، حضرت حسن فرماندے نے میں اپنا گلا دبا دیتا، پھر راوی پوچھ دے گلا دبان تو مراد کیا تسی انہاں دی زبان بند کر دیتی سی، اس بدبخت نو بولن تو جناب منع کر دیتا سی، یا گلا دبان تو مراد اور کیا گئے؟ حضرت حسن فرماندے نے میں دے گلے تے انگوٹھا رکھ کے اس سور نل دبائے کہ اس لعنتی دی زبان منہ وچوں باہر آ گئی ہے۔ اللہ اکبر اللہ، ہن پتہ چل دے صدیق دے بارے عمر گل کرے تے میرا پیغمبر برداشت نہیں کردا، تے حضرت ابو بکر دے بارے کوئی لعنتی گل کرے تے نبی پاک دا نواسا حسن بھی برداشت کردا۔ اللہ او میں کہنا میرے پیغمبر علیہ السلام دے یار ابو بکر دے بارے حضرت عمر گل کرن تے نبی پاک نو چنگا نہیں لگدا، حضرت ابو بکر دے بارے کوئی بدبخت گل کرے تے حضرت حسن نو چنگا نہیں لگدا، حضرت حسن نو چنگا نہیں لگدا، احمد حسن نو کیویں چنگا لگے کہ نبی پاک دے صحابی دے بارے کو گل کرے؟ اللہ اکبر اللہ، نہ نبی پاک دے صحابہ دے بارے گل کریا کر، ورنہ اپنے اسلام دی خاطر بڑیاں قربانیاں پیش کیتیاں اور اسلام نو مان کے وکھائے۔ آخری گل کراں گلاں بڑیاں کروالیاں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے تے عبداللہ بن مسعود فرماندے نے پہلے نمبر تے مسلمان ہون والے حضرت ابو بکر، اس تو بعد اللہ حضرت عمار رضی اللہ عنہ کو، حضرت سمیہ رضی اللہ جان دے ہو نا، حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ دا اسلام کنیاں قربانیاں دیتیاں نے حضرت سمیہ نے، کنیاں قربانیاں دیتیاں نے آل یاسر نے۔ اللہ اکبر، ایک دن نبی پاک انج کر کے گزر رہے نے تے آل یاسر نو انج کر کے لوہے دیاں کڑیاں دے اندر بنیا ہوئے تے توپ دے اندر سٹ آئے، روندے پہنے تے میرے پیغمبر قریب تو گزرے نے، آپ فرماتے نے اس برو آل یاسر، اس برو آل یاسر، اے یاسر دے گھر والے ہو صبر کرو، یاسر دے گھر والے ہو صبر کرو۔ اس صحابہ تے اسلام سی، اسلام دی خاطر حضرت عمار نے بھی تکلیفاں برداشت کی دیا، حضرت سمیہ نے بھی تکلیفاں برداشت کیتیاں، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں ویکھیا انج کر کے حضرت بلال رضی اللہ عنہ لوہے دیاں کڑیاں دے اندر جکڑ دتا گیا ہے، تو بعد جواناں نو انج کر کے رسیاں پکڑا دتیاں گئیاں نے، کہ سیدنا حضرت بلال رضی اللہ عنہ مدینے دے نکیلے پہاڑاں دے کسیٹیاں جا رہی ہیں، ادھروں گرمی دی شدت دے ادھروں پہاڑاں دے نکیلے پتھر، انہاں دے زخم حضرت بلال دے جسم تے، حضرت بلال رضی اللہ تعالیٰ دے جسم دے رو خون وگدا پہ آئے، اے بدبخت کہندے نے بلال کلمہ چھڑ دے، تے بلال رست دے خون دے نال بھی کہندے اللہ کو آغد اللہ کو آقاد، اے جے صحابہ دا اسلام، اے جے صحابہ دا دین، اپنے دین والوی تیان کرو، اللہ کو اقبل اپنے ایمان والوی تیان کرو، اسی تے اپنے دین اسلام دا بیڑا غرق کر لینے، رشوت دے پیسے آن دی خاطر، سود دے پیسے آن دی خاطر، اے جناب دودھ دے اندر زہر ملا کے، زہر دا دودھ ملا بڑھا کے اپنی قوم نو پلا کے اپنے ایمان تے دین تے اسلام دا بیڑا غرق کر دے پیاں، اور سانو کی قدر اسلام دی قدر تے بلال نوے انہاں جلدے انگارنیاں تے بھی کیا ہے اللہ کو آقد
اللہ احد تے حضرت بلال دا اللہ احد کہنا رب نو ایڈا چنگا لگیا اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔ اللہ تعالیٰ نے انہاں دے ایمان دیاں گارنٹیاں دتیاں، انہاں دی استقامت دے ذکر فرمایا بے شک وہ لوگ جڑے کہندے نے ساڈا رب اللہ پھر اودے تے ڈٹ جاندے نے، پھر اودے تے جناب استقامت دا مظاہرہ کردے نے۔ فرمایا اے لوگوں نے جنہاں واسطے آسماناں تو فرشتے اتردے نے، انہاں واسطے جنت دیاں خوشخبریاں نے۔ میرے برادر صحابہ کرام نے اسلام تو قربانیاں دے کے اپنے اسلام تے دین دی حفاظت کر کے میں نے تھانوں پیغام دیتا ہے کہ اگر پاکستان بنائے اسلام واسطے بنائے تے پاکستان دے اندر نفاذ اسلام واسطے بھی کچھ کرنا چاہیے کرنا چاہیے کیوں جی کرنا چاہیے آج تک کی کیتا ہے نفاذ اسلام واسطے صحابہ نے تپ دے جناب ریتاں تے لیٹ کے بکھا دیتا، جل دے انگاریاں تے لیٹ کے وکھا دیتا، خبیب نے سوڑی تے لٹ کے وکھا دیتا، سیدنا حضرت مصعب بن عمیر نے جوانی لٹا دیتی، حضرت صہیب نے اپنا کاربار قربان کر دیتا، نبی پاک دے 70 قاریاں نے بیرے معونہ دے علاقے دے اندر جسم دے ٹکڑے کروا دیتے۔ میرے پیغمبر دے صحابہ نے میدان بدر دے اندر، میدان احد دے اندر، جنگاں دے اندر، غزوات دے اندر اپنیاں جاناں لٹا کر کے اسلام دے نفاذ واسطے اپنا کردار ادا کر دیتے۔ 75-76 سال ہو گئے اسی پاکستان واسطے نفاذ اسلام واسطے کی کردار ادا کیتا۔ ساڑھے کڑوں دے کئی بدبختاں کڑوں اے جڑا بل پاس ہوئے ہے برداشت نہیں ہوندا پیا، نفاذ اسلام واسطے کی کوشش کرنی ہے۔ میرے بھائی غور کیجئے، اور جدو بندہ کردار ادا کر دے نا اللہ دی قسمیں او دا کردار سنہری الفاظ دے اندر لکھیا جاندے۔ اے گزشتہ ہفتے نا ایک جگہ تے ایک سیاسی بندے نال کو 4.5 گھنٹے دی میٹنگ سی، اللہ دی قسمیں مل کے بڑی خوشی ہوئی۔ کئی بندے نا جناب وہ شکلوں تے ایڈے دیندار نظر نہیں آندے لیکن انہوں نے کام بڑے بڑے ہوندے نے۔ اللہ میں اس سیاسی بندے دے ڈیرے دے اندر داخل ہویا، میں حیران ہو گیا کو 4-5 کمرے دے اندر گئے، اللہ دی قسم ہر کمرے دے اندر لکھیا سی کہ سگریٹ نوشی میرے واسطے تے بڑی تعجب والی گل سی کہ سیاست شروع ہی شراب تو ہوندی، سیاست شروع ہی نشے تو ہوندی ہے، تے انہیں کی لکھیا سی سگریٹ نوشی۔ نماز دا ٹائم ہو گیا، 50 بندہ بھی بیٹھا ہے نا تے اللہ دے بندے نے آپ بھی نماز پڑھنی ہے تے جننے ڈیرے تے بیٹھے نے سارے انہوں پڑھانی، اپنا کردار ادا کر رہے ہیں نا اپنی توفیق دے مطابق، اپنی ہمت دے مطابق۔ تے میں تے اپنے گھر دے اندر اپنے بچیاں تے بیوی بھیڑاں بھراواں نوں نماز نہیں پڑھا سکیا، میں نفاذ اسلام واسطے کی کردار ادا کیتا۔ نہ بازار دے اندر کرو، نہ محلے دے اندر کرو، نہ گلی دے اندر کرو، کم از کم اپنے گھر دے اندر تے نفاذ اسلام واسطے کردار ادا کرو، اسلام کی سر بلندی واسطے کردار ادا کرو۔ جدو میرے گھر دے اندر اسلام دا نفاذ ہو جائے گا اللہ دی قسمیں پھر ملک پاکستان دے اندر بھی ہو جائے گا۔ میں اپنے گھر وچ تے کر نہیں سکیا تے ملک دے اندر کتھوں نفاذ اسلام ہونا ہے؟ جدوں اسی اسلام تے عمل نہیں کرنا پھر کھٹملا تے باہر نکلنا ہے، انہاں تے باہر نکل کے بکواس کرنی ہے کہ بل سانو نامنظور ہے، کیونکہ اے جڑا بل ہے نا اسلام دا تحفظ ہے۔ کا دا تحفظ ہے؟ او بولو کا دا تحفظ ہے؟
اسلام دا تحفظ ہے تے اے دا تحفظ کرن واسطے تیار ہو، تحفظ کرن واسطے تیار ہو. پکی گل ہے اگر کوئی معاملہ بنیا کوئی کسے قسم دا اس بل دے اندر مطلب کوئی دوبارہ اے دے بارے کچھ کوشش کرن دی جناب کوئی گل کرن دی کوئی اینو بدلن دی کوشش کیتی گئی رکاوٹ بنو گے میدان چ نکلو گے بازار چ نکلو گے اسمبلیاں تک جاؤ گے انشاءاللہ جاواں گے اور صحابہ تے اہل بیت دی عزت ناموس دا جھنڈا لہراواں گے گل مکدی مقامہ میرے بھائی اللہ دی قسم اے ننگے ہو گئے نے واضح ہو گئے نے جڑے کہندے سن صحابہ دا احترام کرنے ہاں اہل بیت دا احترام کرنے ہاں تے پھر احتجاج کرن دی کیڑی ضرورت ہے مذمت کرن دی کیڑی ضرورت ہے بل تے صحابہ تے اہل بیت دی ناموس دا پاسوں ہے اور انشاءاللہ اے تحفظ کرنا ہے پوری جرت نال کرنا ہے انشاءاللہ پوری جرت نال کرنا ہے کیونکہ انہاں دا تحفظ انہاں ہستیاں دا تحفظ اسلام دا تحفظ ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. پھر دعوت دینا چاہنا محبت دے پیار نال سماعت فرمانا صحابہ تے ہو جاؤ قربان دوستو صحابہ تے ہو جاؤ قربان دوستو لیل پر شہر دے جوان دوستو ہو گئے قربان انشاءاللہ صحابہ تے ہو جاؤ قربان دوستو لیل پر شہر دے جوان دوستو فیصلہ باد شہر دے جوان دوستو سونے دے صحابہ ساڑی اکھیاں دے تارے نے سونے دے صحابہ ساڑی اکھیاں دے تارے نے قسم خدا دی سانو جان تو پیارے نے قسم خدا دی سانو جان تو پیارے نے گج وج کرو اے بیان دوستو صحابہ تے کو جاؤ قربان دوستو صحابہ تے کو جاؤ قربان دوستو دین دے سفیر گن آقا دے وزیر گن دین دے سفیر گن آقا دے وزیر گن سونے دے صحابہ سارے وانگ کھنڈ کھیر گن دین دے سفیر گن آقا دے وزیر گن سونے دے صحابہ سارے وانگ کھنڈ کھیر گن پڑھ لو رب دا قرآن دوستو صحابہ تے کو جاؤ قربان دوستو سجا کھاچو کے لفظ قربان تسی بولے صحابہ تے کو جاؤ قربان دوستو صحابہ تے کو جاؤ صحابہ تے ہو جاؤ قربان دوستو لیل پر شہر دے جوان دوستو خان تے نواب نہ کوئی میں سردار گا ساجد میں کردہ صحابہ نال پیار گا خان تے نواب نہ کوئی میں سردار گا ساجد میں کردہ صحابہ نال پیار گا صحابہ میری جان پہچان دوستو صحابہ میری جان پہچان دوستو صحابہ تے کو جاؤ قربان دوستو قربان بھی گونے تے انہاں دا بھی خیال رکھنا صحابہ تے دشمن کیڑے نے صحابہ تے گستاخ کیڑے نے اہل بیت تے گستاخ کیڑے نے پس اے پیغام دے کے گل مکا دین لگا وا کافروں سے تو خود بچوں گا منافقوں سے خدا بچائے کہو آمین کافراں تو بندہ بچ جاندہ ہے منافقاں تو بچنا ہیں منافقاں تو بچنا ہو بولو منافقاں تو بچنا کافروں سے تو خود بچوں گا منافقوں سے خدا بچائے یہ ایسے سانپوں کی نسل جس کی یہ ایسے سانپوں کی نسل جس کی بڑوں بڑوں کو سمجھ نہ آئے منافقوں سے خدا بچائے منافقوں سے خدا بچائے کہ لوٹتے گئے
گلے لگا کے یہ وار کرتے ہیں چھپ چھپا کے، یہ بیر دیکھنے میں ایسے کہ جیسے اللہ میاں کی گائے، منافقوں سے خدا بچائے، منافقوں سے بولو بولو منافقوں سے۔ ہے تواڈا بولے انشاءاللہ بڑا بڑا پیغام پتہ نہیں کتھوں کتھوں تک جانے، منافقوں سے خدا بچائے، یہ بھیس بدلے کمال کر دے، نبی کو غم سے نڈھال کر دے، نبی کی پگڑی کو ایسے بھونکے کہ سینہ دھرتی کا دہل جائے، منافقوں سے خدا بچائے، منافقوں سے خدا بچائے، یار ایسے کہ توبہ توبہ صفائیت کا تو پوچھئے نا، یہ خود ایسے بتائیں حضرت، یہ خود کو ایسے بتائیں حضرت کہ جیسے ہیں دودھ کے نغائے، کافروں سے تو خود بچوں گا، منافقوں سے خدا بچائے، یہ عزتوں کو اچھالتے گئے، یہ سانپ حجروں میں پالتے گئے، یہ عزتوں کو اچھالتے گئے، یہ سانپ حجروں میں پالتے گئے، یہ جلتے رہتے گئے اس جلن میں، یہ جلتے رہتے گئے اس جلن میں، کسی کی پگڑی تو ہاتھ آئے، منافقوں سے منافقوں سے خدا بچائے، منافقوں سے خدا بچائے، سعید ارشد صدا لگاؤ، منافقوں سے بچو بچاؤ، ساجد صدا لگاؤ، منافقوں سے بچو بچاؤ، منافقت کے غلیظ خنجر، منافقت کے غلیظ خنجر نے زخم روحوں پہ ہے لگائے، کافروں سے تو خود بچوں گا، منافقوں سے خدا بچائے، یہ ایسے سانپوں کی نسل جس میں، یہ ایسے سانپوں کی نسل جس کی بڑوں بڑوں کو سمجھ نہ آئے، منافقوں سے منافقوں سے خدا بچائے، یہ لوٹ لیتے گئے گلے لگا کے، یہ وار کرتے گئے چھپ چھپا کے، یہ بے ضرر دیکھنے میں ایسے کہ جیسے اللہ میاں کی گائے، منافقوں سے منافقوں سے۔ یہ ان خیال رکھنا ہے، کوئی منافق عملہ کرن دی کوشش کرے نا تے انہوں اسے پڑھ لینا ہے انشاءاللہ، اگو بل پاس ہو گیا ہے، باقی انشاءاللہ حکومت جانے تے سرکار جانے، اللہ تعالیٰ صحابہ اور انہاں دے اسلام دے مطابق سانو اسلام لے آن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ سلسلہ جاری رہے گا، صحابہ دے اسلام دا تذکرہ جاری و ساری رہے گا، آئندہ جمعہ انشاءاللہ خصوصاً حضرت سلمان فارسی رضی اللہ عنہ کو انہاں دے اسلام دا تذکرہ کرانگے، وقت سر تشریف لے کے آنا، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔